لو جی ناظرین، حاضرین، سن لو میری گل تے گڈی پئی جے چل۔ رضا شرلی آفیشل یوٹیوب چینل ولوں تہاڈا اپنا دوست، تہاڈا اپنا ہوسٹ رضا شرلی۔ تے اج دے اس پروگرام دے وچ تہاڈے لئی اک ایسا جوڑا، ایسا کپل لے کے آیا جیہڑے کہ میاں بیوی نیں۔ تے آؤ اوہناں نال گلاں کردے آں تے اوہناں دا بھرپور استقبال کرو، بھرپور تاڑیاں دے نال، لڑاکا فیملی۔ میں تے تنگ آ گیا تیرے روز دی کل کل توں۔ کیوں تنگ آ گیا میری کل کل توں؟ میں تہاڈے متھے چ کل ٹھوک دتا اے؟ میں تاں پچھتاؤن ڈیا، پچھتاؤن ڈیا تیرے نال ویاہ کر کے۔ میں تے بڑے سکھ دے جھوٹے لین ڈئی آں، ہے نا؟ میرے تے نصیب سڑ گئے۔ بہت اچھے۔ تے تینوں کیہنے کہیا سی نصیب چلھے تے رکھ؟ ہن کتے میرا مقدر وی ساڑ نہ دئیں۔ ایہدا پیو کہندا سی، میری دھی چن دا ٹوٹا اے، چن دا ٹوٹا۔ گھر آ کے گھنڈ چکیا، وچوں باسمتی دا ٹوٹا نکل آیا۔ ایہدی ماں کہندی سی، پت، میری دھی تیرے گھر جائے گی، لہراں بہراں ہو جان گیاں، لہراں بہراں۔ ویاہ کے لیاندا اے، اوسے دن دی ساڈے ٹی وی تے لہراں ای لہراں آن ڈئیاں۔ ایہدا بھرا کہندا سی، بھائی ساڈی بھین نوں لے جاؤ، تہاڈے گھر چانن ہو جائے گا، چانن۔ جس دن دا ایہنوں گھر ویاہ کے لیاندا، ساڈا میٹر ای کٹیا گیا۔ جھوٹے زمانے دیا، وے جھوٹے خاندان دیا۔ تیرا وی پیو کہندا سی، میرا پت لوہے دا کاروبار کردا، لوہے دا۔ بعد چ پتا چلیا گھوڑیاں نوں کھریاں لاندا سی۔ تیری ماں وی کہندی سی، میرا پت شوگر دا کاروبار کردا، شوگر دا۔ بعد چ پتا چلیا سائیکل تے لچھے ویچدا سی۔ تیرا بھرا کہندا سی، میرا بھرا کپڑے دا کاروبار کردا، کپڑے دا۔ بعد چ پتا چلیا نہر تے کچھے ویچدا سی۔ بہت اچھے۔ سیانے کہندے نیں، میاں بیوی دو گڈی دے پہیے ہوندے نیں۔ آہ پہیا ویکھ لو، اک سائیکل دا تے اک ٹریکٹر دا۔ ایہناں دے گھر برات لے کے گیا، صبح 9 وجے ایہناں دے گھر برات لے کے، شامی 9 وجے تک بھکھے ای رہے۔ شامی 9 وجے دے پیو نے آواز ماری، "چار چار ہو جاؤ، چار چار ہو جاؤ۔" میں کہیا، "جی روٹی کھل گئی؟" کہندے، "روٹی لیٹ اے، چار چار جنے ہو کے تے تاش کھیڈو۔" ہیں؟ بہت اچھے۔ ایہدا پیو مینوں کہندا، "پت، جہیز دے وچ ٹرک سامان دا دتا اے، ٹرک۔" میں پچھے مڑ کے ویکھیا، اک ٹرک آن ڈیا سی، ساڈی گلی چ ریت لا کے واپس چلا گیا۔ تیرا بیڑا غرق ہووے، جدوں دا ایہنوں میں ویاہ کے لیاندا، اک دن چھت تے چڑھی اے، سارے محلے والے مینوں مبارکاں دین لگ پئے، کہندے، "مبارک ہووے، مبارک ہووے، ایہہ نواں گیزر لوایا جے؟" تیرا بیڑا غرق ہو جاوے۔ اک دعوت تے گئی میرے نال، اوہناں نے ایہدے اگے 150 روٹی رکھ تی، اوہناں نال لڑن لگ پئی۔ کہندی، "تسی مینوں ڈنگر سمجھیا؟ آہ 150 روٹی میرے اگے رکھ تی جے، ہیں؟ آہ اتلیاں دو روٹیاں چک لو۔" بس کر دے، پٹر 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 بولی جا رہیا۔ پٹر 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 بولی جان ڈیا، نا میں کتا واں؟ نہیں، پر اللہ دا واسطہ ای، بھونکنا بند کر۔ سویرے سویرے اٹھدے ای تے بڑی لڑائی والا موڈ ہوندا تیرا، شام نوں بڑا موڈ ٹھیک ہوندا تیرا۔ شام نوں تے میرا آپے موڈ ٹھیک ہونا، تسی مینوں باہر پھرن ترن واسطے جی لے کے جانا ہوندا۔ بس کر دے، بس کر دے۔ ہر ویلے دی کل کل ای پائی رکھنی اے۔ میں کل کل پانی آں؟ کل کل تے تسی پاندے او، جیہڑی جان ای نہیں چھڈدے کل کل دی۔ اچھا، تے میں ایہہ کہن ڈیا بئی کڑی جوان ہو گئی اے، اوہدے ہتھ پیلے کر دئیے، نا ایہہ کل کل؟ ہتھ پیلے کر دئیے، نا میں اوہدے ہتھاں تے ہلدی مل دیاں؟ بہت اچھے، ہلدی ملدے آں۔ تے بھلا کیہڑی ضرورت سی جدوں اپنا دھی رانی، میرا مطلب اے کہ اوہنے میٹرک جو کر لئی سی ماریا دھی نوں، تے میٹرک توں بعد کالج چ داخلہ لے کے دین دی بھلا کیہڑی ضرورت سی؟ میٹرک توں بعد اوہنوں میں کالج چ ای داخلہ لے کے دینا سی، ہور میں نرسری چ لے دیندی؟ میں چاہنی آں کہ ماریا دھی پڑھ لکھ کے اعلیٰ تعلیم حاصل کر لوے۔ اچھا، اعلیٰ تعلیم حاصل کر لوے، اگے دوڑ تے پچھے چوڑ۔ او ماریا دھی چنگی بھلی پڑھنا لکھنا جان گئی اے۔ بہت اچھے۔ تے جوان جہان، اوئے اوہدا ویاہ کر دئیے، اوہدی ٹائم نال شادی کر دئیے۔ Very good. وے پڑھیا لکھیا بے وقوفا، تعلیم عورت دا زیور ہوندا اے۔ تے سیانے کہندے نیں کہ اک عورت پڑھ لکھ جاوے تے پورا خاندان پڑھ لکھ جاندا اے۔ تے جدوں پورے خاندان پڑھ لکھ جان، اودوں پورا معاشرہ پڑھ لکھ جاندا اے۔ تے توں کی دتا اے پڑھ لکھ کے معاشرے نوں؟ کھا لیا، پکا لیا تے سوں گئے۔ کھا لیا، پکا لیا تے سوں گئے۔ او جے معاشرے نوں کجھ دینا چاہنی اے نا، ہاں، تے اپنی سوچ چنگی رکھ۔ اوہ تے تہاڈی گل ٹھیک اے، تے میرا مطلب اے کہ ماریا دھی پڑھ لکھ جائے گی، وڈی افسر لگ جائے گی، تے جے افسر لگ جائے گی تے فیر اسی امیر ہو جاں گے۔ بہت اچھے۔ او دھیاں پتراں نوں وڈا افسر بنن واسطے نہیں پڑھائی دا، بلکہ اوہناں نوں ایس واسطے پڑھائی دا اے کہ اوہ علم حاصل کر کے تے اوہدے تے عمل کرن۔ بس، توں تے چاہنا ایں کہ ماریا دھی وانگوں ایس ملک چ علم دی کمی رہوے۔ او ملک دے وچ علم دی کمی نہیں۔ ہاں۔ جنی علم تے عمل کرن دی کمی اے۔ اچھا۔ او علم بھاویں تھوڑا ہووے، اوہدے تے عمل کرن تے زور دینا چاہیدا اے۔ سیانے کہندے نیں کہ علم عمل توں بغیر کفر اے، کفر اے۔ بس کر دے ایہہ گلاں نوں، مینوں ایہہ گلاں تیریاں زہر لگدیاں نیں۔ بہت اچھے۔ تے ہن منہ چ چینی پا کے بولیا کراں تیرے نال؟ تے چینی دی گل نہ کر، چینی تے اگے ای ایس ملک چ بہت گھٹ اے۔ لائناں لگیاں پئیاں نیں چینی دے بارے چ۔ بھلیا لوکا، بندہ پڑھیا لکھیا ہووے، اوہنوں اپنے حق حقوق دا پتہ لگ جاندا اے۔ پر علم تے عمل کرن دے نال اپنے فرائض ادا کرن دا پتہ چلدا اے۔ سیانے کہندے نیں، اک بندے دا حق دوجے بندے دا فرض ہوندا اے تے دوجے بندے دا حق پہلے بندے دا فرض ہوندا اے۔ جے ہر بندہ اپنا اپنا فرض ادا کرے تے ہر بندے نوں اپنا حق اپنے آپ ہی مل جائے گا۔ اوئے، معاشرہ علم حاصل کرن نال اچھا نہیں ہوندا، علم حاصل کر کے اوہدے تے عمل کرن نال معاشرہ اچھا ہوندا اے۔ تے علم کہندا اے ہمیشہ سچ بولو، پورا تولو، اک دوجے دے نال اخلاق پیار نال پیش آؤ، وڈیاں دا ادب کرو، چھوٹیاں نال پیار کرو تے ماں باپ دا ادب کرو۔ ماں باپ دا بھاویں لکھ قصور ہووے، اوہناں نوں اف تک نہ کہو، کیونکہ کوئی وی ماں پیو اپنی اولاد دا برا نہیں سوچدا۔ تے ایس علم دا تے سب نوں پتہ اے، پر اسی عمل نہیں کردے۔ جے اسی ایس علم تے عمل کریے تے ساڈا معاشرہ، ساڈا ملک پاکستان جنت بن جائے گا، جنت۔ Very good. لو جی ناظرین، میں تے ایہناں نوں ایویں لڑن بھڑن والا ہی سمجھدا ساں، لیکن ایہہ تے بہت ہی قیمتی تے پیاریاں گلاں کردے نیں۔ امید ہے کہ تہانوں ایہہ پروگرام پسند آیا ہونا اے۔ تے جنہاں دوستاں نے ہجے تک ساڈا چینل رضا شرلی آفیشل سبسکرائب نہیں کیتا، از راہ کرم ساڈے اس چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کرو، کمنٹس کرو تے شیئر کرو۔ نیکسٹ انشاءاللہ اسی اگلی اچھے پروگرام دے نال حاضر ہوواں گے۔ تب تک اللہ حافظ۔